الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين
آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم والذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا لهم فيها أزواج مطهرة وندخلهم ظلا ظليلا صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامیت
صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک لو دعائے ہے اللہ تعالی صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے نال محبت کر کے اے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، اس وقت دنیا انتہائی افراتفری کا شکار ہے۔ ہر بندہ مزدور ہے، کاروباری ہے، کارخانے دار ہے، فیکٹری والا ہے، تنخواہ دار ہے، اپنے اپنے معاملات دے اندر الجھیا ہویا نظر آندا ہے۔ جس قدر معیشت زیادہ ہے اس قدر تنگی اور تکلیف بھی زیادہ ہے۔ اور ہر شخص اس وقت مہنگائی دے عذاب تو پریشان ہے، اور سارا دا سارا جرم اور قصور وقت حکمرانہ دا نکالیا جا رہا ہے۔ ایک بہت بڑے محدث نیک اور صالح اللہ دے ولی بزرگ گزرے نے، جنہوں مولانا محمد یوسف دے نام تو رحمہ اللہ تعالی تاریخ یاد کر دی۔ کچھ لوگ وقت دے حاکم دی شکایت لے کے انہاں دے کول آئے، اور انہاں دے سامنے انہاں نے اس خواہش دا اظہار کیتا کہ اسی اپنے بادشاہ دے خلاف احتجاج کرنا چاہنے یا جلوس نکالنا چاہنے۔ تسی نہ صرف اس تحریک دا حصہ بنو بلکہ اس معاملے دے اندر ساڑی مدد کرو۔ تو بزرگ فرمان لگے اس بات کا جواب دیو، معیشت دی تنگی اور تکلیف کیدی طرف ہوندی ہے؟ تھانوں اس بات کا احساس ہے کہ معیشت دی تنگی اور تکلیف کیدی طرف ہوندی ہے؟ ستے ہو کہ جاگ دے؟ تھوڑے کول میں سوال کر رہا کیونکہ کچھ لوگ اجے بھی سون دے پروگرام دے اندر میں کہا چلو وہ حضرت دا سوال تو اڈے نال بھی دہرا رہی، معیشت دی تنگی اور تکلیف کیدی طرف ہوندی ہے؟ جنہ دا یقین ہے وہ بولو، جنہ دا نہیں خاموش رہ۔ معیشت دی تنگی اور تکلیف کیدی طرف ہوندی ہے؟ اللہ دی طرف۔ اور بزرگ فرمان لگے مہنگائی دا جن جڑا نکلیا ہویا اصل دی اندر
اللہ دی طرفوں ساڑے اعمال دا نتیجہ۔ اگر تسی یہ بات کہو کہ حکمران نہ اہل ہے تے ساڑے تے مسلط کیتا گیا ہے، او دی وجہ بھی اے وے کہ ساڑے اعمال دیاں اے جڑیاں ایسیاں حرکتاں نے، بدبختیاں نے جنہ دے بارے اندر اسی غور نہیں کردے، پھر ساڑے تے ایسے نااہل لوگ مسلط کیتے جاندے نے جنہ دے کولو حالات نو سنبھالیا نہیں جاندا۔ انہوں نے ایک بہت اچھی بات فرمائی کہ انسان اور ایدیاں ضروریات وسائل اور مسائل اللہ دے ہاں اسی طرح ہی نے جویں دو پلڑے ہوندے نے، ترکڑی دے دو پلڑے، ایک دی طرف ایک دے اندر انسان ہے اور دوسرے دے اندر او دی معیشت ہے۔ اگر انسان نیکیاں کردہ ہے، اچھے اعمال کردہ ہے، اچھا اخلاق بناندہ ہے، اچھا کردار لے کے آندہ ہے، تو فرمایا اے دی اچھائی دی وجہ تو اے دا وزن زیادہ ہو جاندہ ہے اور اے دے مقابلے دے اندر جڑیاں ضرورتاں نے او ہلکیاں ہو جاندی اور انہاں دی قیمت کم ہو جاندی ہے، انسان دی قیمت زیادہ ہو جاندی۔ تے جے انسان بدعمالیہ دے اندر دور نکل جائے، فرماندے نے احتجاج کرن دی ضرورت نہیں، اپنی اصلاح کرن دی ضرورت۔ انسان دی قدر کم ہو جاندی ہے، چیزاں دی قدر زیادہ ہو جاندی ہے، اور تسی دیکھ لو مزدوری بھی ود گئی ہے، ہر بندہ پہلے تو زیادہ کما بھی رہا ہے۔ پرانے بزرگ دسن گے کہ اینے پیسیاں دے نال پورے گھر دا نظام چل جاندہ سی، سفر کر کے آ جاندے ساں، اے چیز بھی خرید لیندے ساں، اے بھی لے لیندے ساں، پھر بھی ساڑے کول کچھ نہ کچھ بچ جاندہ سی۔ او دے مقابلے دے اندر کئی گنا زیادہ مزدوری، معیشت مضبوط، کاروبار دے معاملات زیادہ تو زیادہ نکل بے، لیکن غربت، مگائی، پریشانی، فاقے، دوڑ او دے نالوں بھی زیادہ ود گئی ہے اور ہر بندہ پریشان نظر آندہ پیا۔ اس پریشانی دا سب تو بہترین حل اے وے کہ بندہ اپنے اعمال دی اصلاح فرما لے، اور جڑا بندہ اپنے اعمال دی اصلاح فرما لے گا یقیناً او دی دنیا بھی بہتر ہو جائے گی اور او دی آخرت بھی بہتر ہو جائے گی۔ اور اے زندگی جیڑی ہے، اے دنیا دی زندگی نو بہتر کرنے واسطے اللہ نے عطا نہیں فرمائی۔ اے زندگی تے اسی طرح ہی ایک مسافر بندہ جویں پیدل سفر کرنے والے یا سواریاں تے گھوڑیاں تے اونٹاں تے سفر کرنے والے دور دی ایک مثال میں پڑھدا سیا پیا کہ اس شخص دی مثال دنیا دے اندر جڑا آ کے اپنے مقصد نو بھول جاندا ہے، وہ اسی طرح ہی ہے کہ کوئی بندہ اپنے قافلے دے نال، لشکر دے نال، ساتھیاں دے نال اپنی سواری تے سوار ہو کے حج دی نیت دے نال نکلدا ہے، چنگے مقام تے جانا چاہندا ہے، چنگی جگہ تے جانا چاہندا ہے، اچھی منزل دی طرف انہیں تیاری کر کے اپنا سفر شروع کیتا ہے، تے رستے دے درمیان دے اندر باغات آئے نے، جنگلات آئے نے، انہیں دیکھیا ایتھے سبزہ بہت اچھا ہے، پھل بہت زیادہ نے، اس سبزے دے شوق دے اندر اپنی سواری نو چران لگ پہ ہے اور اپنی موج اور مستی دے اندر پھل کھان لگ پہ ہے۔ قافلے دے لوگ محدود وقت دے اندر جڑی اونا دی طے شدہ منزل سی او دی طرف روانہ ہو گئے نے اور اے پیچھے ایسے خواب دے اندر رہ گیا، اپنی سواری نو پالدا رہا، اپنے آپ نو جناب اے پھلاں دے مزیاں دے اندر انہیں محو کر لیا۔ ایک وقت ہوندا ہے کہ جدو اے تنہا رہ جاندا ہے، پھر سفر دے اندر نکلدا ہے تے خطرناک جنگلی درندے اے دی سواری نو بھی غرق کر دیندے نے، سواری نو بھی خراب کر دیندے نے، سواری نو بھی نقصان پہنچاندے نے، حتیٰ کہ اے نو بھی نقصان پہنچاندے نے۔ اے دنیا دی زندگی، اے دی اندر انسان اگر دنیا دے دولت، دنیا دی عیش و عشرت، دنیا دیاں خوبصورتیاں انہاں دی طرف محو تے متوجہ ہو کے اپنی زندگی دے مقصد نو بھول جائے گا
تے او دا معاملہ اسی طرح ہی ہے، نہ اے بندہ حج نو پہنچ سکیا ہے، نہ اے او فضیلت نو حاصل کر سکیا ہے۔ ایویں ہی بندہ جڑا اپنے مقصد تو دور نکل جائے، نہ اپنے رب دی رضا حاصل کر سکتا ہے، نہ قیامت والے دن اینو میدان محشر دے اندر اللہ دے عرش دا سایہ نصیب ہوئے گا، نہ اس بندے واسطے اللہ دی جنت دے دروازے کھولے جان گے۔ حضرات غور فرمائیے، دنیا دی معیشت بھی بہتر ہو جائے، قیامت والے دن اللہ دے عرش دے نیچے سایہ بھی مل جائے۔ توجہ فرمایا جے، 3 قسم دے لوگ میں بیان کر چکے ہیں، اور بڑے اختصار دے نال بقیہ جو لوگ نے میں انہاں دا ذکر کر کے انشاءاللہ العزیز اپنی بات نو مکانا چاہنا۔ جیڑا بندہ اپنی معیشت دی بہتری چاہندا ہے اور اپنے رب دے عرش دے نیچے سایہ دا متلاشی ہے، او دے اندر نبی علیہ السلام نے جڑا چوتھا آدمی بیان فرمایا او دی طرف توجہ کر لو۔ جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد، گونج پا دیو امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، 3 لوگ میں بیان کر چکی ہیں، الامام العادل وشاب صافی عبادت ربہی ورجل قلبہ معلق بالمساجد۔ 3 جڑے عدل و انصاف کرنے والا نوجوان جڑا جوانی دے اندر اپنے رب نو یاد کرنے والا، اور تیسرا وہ بندہ جڑا اللہ دے گھر دے نال پیار کرنے والا۔ میرے پیغمبر علیہ السلام نے چوتھے بندے دا ذکر فرمایا رجلان تحابا فی اللہ اجتمع علیہ وتفرق الیہ۔ ایسے 2 بندے جڑے آپس دے اندر پیار کر دینے، آپس دے اندر محبت کر دینے، آپس دے اندر عقیدت رکھ دینے، آپس دے اندر مل بیٹھ دینے، گفتگو کر دینے، تے انہاں دی محبت دی وجہ اے وے کہ اللہ واسطے پیار کر دینے، نیکی دی نیت نال پیار کر دینے۔ اے بندہ نمازی ہے، نمازی نال پیار کر دے۔ اے میرے مسجد دے قاری صاحب نے، امام صاحب نے اس نیکی دی نیت دے نال پیار کر دے۔ امام اپنے مقتدی دی حیا کر دے کہ اے بندہ میرے نال جناب میری مسجد دے اندر آ کے نمازاں پڑھ دے، جس مسجد دے اندر میں امام آئے تھے مقتدی ہے، اے نیکی کر دے۔ نیکی دی وجہ تو امام خطیب اپنے مقتدیاں نال پیار کر دے، جماعت والے اپنے خطیب نال پیار کر دینے، خطیب اپنی جماعت والیاں دی حیا کر دے۔ حضرات تعلق جڑا اے محبتاں جڑیاں نے فرمایا اگر اللہ دی رضا واسطے ہوندیاں نے باقی معاملات چل دے نے، لیکن جو محبت اضافی ہے، محبت دا معنی کیے ایک بندہ موجود ہے، او دیاں تعریفاں کیتیاں جا رہی ہیں یا نہیں کیتیاں جا رہی ہیں، لیکن جدو موجود نہیں ہوندا او دی عزت دا خیال کیتا جاندا ہے، او دے بارے اندر کوئی ایسی گل نہ کیتی جاندی ہے نہ سنی جاندی ہے جڑی او دے سامنے کیتی جائے او دے واسطے باعث تکلیف ہوئے۔ محبت دا انداز دے اور کسے نال پیار تے محبت او دی غیر موجودگی دے اندر بھی او دی عزت نو نہ اچھال لیا جائے، بلکہ اگر کوئی او دی عزت نو اچھال دا پیا، او دی عزت دا پیرے دار بن کے او دے سامنے او دے بارے اندر ایسی گفتگو کرنے والے بندے نو جواب دے وے روکے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ایسا کوئی بندہ جڑا اپنے بھائی دی خیر خائی دے اندر بول پیندا تے او دی عزت دی او دی غیر موجودگی دے اندر حفاظت کردا ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اس بندے نے اے اجر پا لیا ہے، اے عزت پا لی ہے جویں کسے بندے نے زندہ درگور کیتی جان والی بچی نو بچا لیا ہے۔ اس قدر نے عزت پائی، اس قدر نے پیار پایا ہے۔ اللہ اللہ اللہ۔ اور دوسری بات فرمایا آپس کے اندر محبت کریا کرو، نفرتاں نہ کرو، محبت کرو۔ اے نفرتاں جیڑیاں نے اے دے نال گھراں دے گھر برباد ہو جاندے نے، مسجداں دے نظام تباہ ہو جاندے نے، اداریاں دے نظام تباہ ہو جاندے نے، کارخانے فیکٹریاں دے نظام تباہ ہو جاندے نے، بھائی بھائی دا دشمن بن جاندا ہے، چاچا تایا آپس دے اندر جناب مخالف ہو جاندے، چاچا بھتیجا ایک دوسرے دے دشمن بن جاندے نے، ماما بھانجا ایک دوسرے دے دشمن بنے نظر آندے نے۔ اے نفرتاں نہیں بلکہ محبت پیدا کی
کیجئے، آپس کے اندر پیار پیدا کیجئے، اور رشتے داریاں نو جوڑنا چاہیے، توڑنا نہیں چاہیے۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے فَإِنَّ صِلَةَ الرَّحِمِ، جڑا بندہ ایک دوسرے نال پیار کردا ہے، ایک دوسرے نال محبت کردا ہے، نیکی دی بنا دے ہوتے، اچھائی دی بنا دے ہوتے، جڑا بندہ اللہ دی رضا واسطے پیار کرنے والا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے محبتم فی الاہل، فرمایا جڑے او دے عزیز و اقارب رشتے دار نے، انہاں دے اندر اس بندے دی عزت بنا دیتی جاندی ہے، انہاں دی محبت دے انہاں دے دلاں دے اندر دی محبت پا دیتی جاندی ہے۔ فرمایا وَمَسْرَةٌ فِي الْمَالِ، اللہ دے پیغمبر فرماندے نے او دے مال دے اندر اضافہ کر دیتا جاندا وے، اللہ او دے مال دے اندر برکتاں نازل فرما دیندے نے، انہوں مگائیاں یا پریشانیاں جیڑیاں نے کوئی تکلیفاں نہیں دیندیاں۔ محبت پیدا کیجئے، صلہ رامی پیدا کیجئے، ایک دوسرے نال محبت نیکی دی بنیاد ہوتے، اللہ دی رضا واسے۔ فرمایا وَمَنْ سَاعَةٌ فِي الْعَصْرِ، فرمایا اللہ اس بندے دی زندگی نو لمبیا کر دیندے نے، او دی زندگی نو اللہ تعالی بہت زیادہ وسیع کر دیندے نے، باعث برکت باعث نیکی بنا دیندے نے۔ جڑے لوگ آپس کے اندر پیار کرنے والے نے، آپس کے اندر پیار کرنے والے، محبت کرنے والے، من کان للہ کان اللہ لہو، جڑا بندہ اللہ واسے ہر کم کر داوے اور اللہ دا بن جاندے، اللہ او دا بن جایا کر دا دے۔ اور جڑا بندہ اللہ دی رضا واسے محبت کرم دی بجائے اپنے مطلب دے پیار تے محبت کر دے، وہ اپنے مطلب نو حاصل کر لے گا، اپنی نیت نو حاصل کر لے گا، لیکن لوگوں قیامت والے دن اپنے رب دے کولو اے عرض دا سایہ حاصل نہیں کر سکے گا۔ اور محبت واسے بہترین پیغام میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، ایک دوسرے نو چھوٹا بڑا تحفہ دیا کرو، ایک دوسرے نو کھانا کھلایا کرو، ایک دوسرے دا حال پوچھیا کرو، افشوا السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ صَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ تَدْخُلُوا الْجَنَّةَ بِسَلَامٍ۔ اللہ دے پیغمبر علیہ السلام جدو مدینہ پاک دے اندر آئے، اللہ دی قسم انہاں دیاں آپس دے اندر بڑیاں دشمنیاں نے، آپس دے اندر انہاں دے بڑیاں لڑائیاں، اے جناب خزرج تے اوس قبیلہ جیڑا ہے ایک دوسرے دے اس قدر دشمن نے، اونوں دبانا چاہندا ہے، اونوں دبانا چاہندا ہے، اونوں مکانا چاہندا ہے، او دوسرے نوں مکانا چاہندا ہے۔ میرے پیغمبر نے سب تو پہلے آ کے یہی تے پیغام دیتا نا، فرمایا لوگو افسوس سلام، ایک دوسرے نو سلام کریا کرو، اے بھی محبت دا تحفہ ہے۔ نبی علیہ السلام دے صحابہ دا انداز کیے، جناب چل دیاں رسے دی اندر شجر آ گیا ہے، یعنی درخت آ گیا، حجر آ گیا، دیوار آ گئی ہے، جدو دے تو جدا ہون لگے نے، درمیان دے اندروں گزرن لگے نے، یعنی درمیان دے اندر دیوار ہے یا درخت ہے یا کوئی پتھر آ گیا، جدا ہون لگیاں بھی سلام کر دے، جدو مل دے پھر سلام کر دے۔ اور حضرات غور فرمانا، رجلان تحابا فی اللہ، جڑے دو بندے آپس دے اندر اللہ دی رضا لئی پیار کر دینے، اللہ دی رضا واسے محبت کر دینے، اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا ما من مسلمین یلتقیان فیتصافحان الا غفر لہما قبل ان یتفرقا۔ اللہ دے پیغمبر فرمان دینے جدو دو لوگ آپس دے اندر محبت دے نال پیار دے نال ایویں کر کے مصافحہ کر دینے، انہاں دو بندیاں نے آپس دے اندر مصافحہ کیتا ہے، اللہ دی رضا واسے پیار کرنے والے اے دو مسلمان بندے اللہ دے پیغمبر فرمان دینے آپس دے اندر مصافحہ کر دینے، فرمایا الا غفر لہما قبل ان یتفرقا۔ اللہ دے پیغمبر فرمان دینے اے دو بندیاں دے جدا اے ہاتھ آپس دے اندر ملن تو بعد جدا بات دے اندر ہوندے نے، اللہ انہاں دے سارے گناہاں نوں معاف کر دیندا ہے۔
رجلان تحابا فی اللہ، نفرتاں چھوڑیے محبتاں پیدا کیجئے، پیار پیدا کیجئے، ایک دوسرے دے نال محبت کیجئے، قربت اختیار کیجئے، رشتہ داریاں نو جوڑیے، رشتہ داریاں نو توڑیے نہیں۔ اللہ اللہ اللہ، حضرات جڑے لوگ آپس کے اندر محبت کرنے والے نیکی دی بنیاد ہوتے وتفرق الیہ، اور نیکی دی بنیاد ہوتے ایک دوسرے نال ناراض ہونے والے، یعنی احتجاج کر لیا اور تو اپنے بیٹے دی شادی تے اگر ڈھول ٹمکا وجانا تے میں تیرے کولوں نہیں آنا، ایدا معاملہ اے نہیں کہ مرن جیون مکا دینا، بلکہ احتجاج کیجئے، اے او مجبور ہو جاوے تو ہڈی وجہ تو اس برائی تو رک جاوے، فلانا کم اگر تو کرنا میں میرا تیرا بائی کاٹ ہے، لیکن بائی کاٹ ہمیشہ واسے نہیں ہونا چاہیے، اگر ہمیشہ نہیں چھوڑ دیں گا تیرا کوئی بھی عزیز ہے اے برائی دی دل دے اندر گزرتا جائے گا، دور نکل جائے گا۔ اے محبتاں جیڑیاں نے اے بھی اللہ واسے، اور اگر تفرقہ ہے، اگر یعنی اختلاف ہے، جدائی ہے، اے بھی اللہ واسے۔ اگر وہ بندہ اپنی اس برائی تو باز آ جمدا ہے، او دی اصلاح کیجئے، او دلی دعا کیجئے، او دلی کوشش کیجئے۔ ضروری نہیں صرف اپنا جناب کان لپیٹ کے وکھرا ہو کے بہرے میں انہوں نہیں بلانا چاہتا، اے بندہ جناب ٹھیک نہیں، اے دی اندر فلاں بدعمالی ہے، فلاں بدعمالی ہے، میں کیا کرنا لوگوں، اور بندے انی دیر تک نیکی نہیں پھیل سکتی جنی دیر تک صاحب عبادت گزار بندہ گناہگاراں واسطے دعا نہیں کرے گا، انہاں دی اصلاح واسطے انہاں نال میل جول نہیں رکھے گا۔ ہاں خصوصی معاملہ جڑے نے انہاں دے اندروں پیچھے ہٹ جائے، لیکن اصلاح دی بنیاد اتے انہاں دے نال سلام علیکم رکھنی چاہیے تاکہ انہاں دے دلاں دے اندر حیا پیدا ہوئے، کسے وقت بھی انہاں نو احساس دلایا جا سکے یار فلانا معاملہ ہے، اور اے دے تو اگر ایک کام تو نہ کرے تے کی ہوندا ہے جے اسی اپنے دروازے وکھو وکھ کر کے الگ الگ ہو جائیے، پھر اسی کسے نو نیکی دی دعوت دے سکدے، کسے نو چنگی گل کہہ سکدے؟ تے جے بندے نے احتجاج بھی کیتا جائے تے پھر بھی اس بندے نے تعلق رکھیا جائے، پاویں اس بنیاد دا نہ ہوئے جڑا پہلے سی، کم از کم او دی اصلاح واسطے او دے نال تعلق ضرور رکھنا چاہیے، شاید کدے ایسا موقع بنے اور تیری انہوں ضرورت پہ جائے، انہوں احساس پیدا ہو جائے کہ بندہ یار میرے نال نیکی کرنا چاہتا ہے، میرے نال اچھائی کرنے واسطے اس بندے نے میرے نال ایویں کیتا ہے۔ ایک وقت آندا ہے جو اللہ دی رضا واسطے بندہ کم کردا ہے، اللہ او دا نتیجہ ضرور عطا کردا ہے۔ اس واسطے حضرات محبت کرنی ہے، پیار کرنا ہے، اللہ دی رضا واسطے، مطلب واسطے نہیں، دنیا دیا جناب بے حیائیاں واسطے نہیں، شیطان دا پجاری بن کے نہیں، بلکہ رحمان دا عبادت گزار بن کے نیک لوکاں دے نال نیکی دی بنیاد اتے اللہ اللہ محبت کیجئے، پیار کیجئے، شفقت کیجئے۔ فرمایا وَرَجُلَانِ تَحَابَّا فِي اللَّهِ، محبت دے نال پیار دے نال کیا کرو تاکہ تواڈا دل و دماغ مسجد دے اندر سوئے بندہ کوئی نہ۔ اس واسطے میں تانوں جگان واسطے اعلان واسطے تواڈے کولوں سبحان اللہ منگنا، وَرَجُلَانِ تَحَابَّا فِي اللَّهِ، جڑے دو بندے آپس دے اندر محبت کرن اللہ دی رضا واسطے قیامت اللہ دے رستے نیچے ہون گے۔ فرمایا وَرَجُلٌ، اگلا پنجواں بندہ کون ہے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے وَرَجُلٌ طَلَبَتْهُ ذَاتَ مَنْصَبٍ وَجَمَالٍ فَقَالَ إِنِّي أَخَافُ اللَّهَ، ایسا آدمی، ایسا نوجوان، ایسا بندہ جنہوں کوئی ایسی عورت جڑی خوبصورت بھی ہوئے، دولت مند بھی ہوئے، عزت دار بھی ہوئے، اس سے باوجود گناہ دی دعوت دے رہی ہے، اے اگو کہندہ فقال انی اخاف اللہ، مینو اللہ دے کولو ڈر لگ داوے، میں اللہ دے کولو ڈرنا ماں۔ اللہ دے بندے نوجوان ہے یا بزرگ ہے یا درمیانی عمر دا بندہ وے، اگر دل صاف ہو جائے، دل صاف ہو جائے، اللہ دی قسم معاملات آسان ہو جان گے۔ دل دی صفائی دی وجہ تو اللہ تعالی تیرے معاملات نو دنیا دے اندر بھی آسان کر دیں گے اور تینوں برائیاں تو دور کرن گے۔ اگر دل دے معاملے صاف ہوندے نے، بندہ چھوٹیاں چھوٹیاں غلطیاں جڑیاں چھوٹے چھوٹے گناہ
جڑے نے انہاں تو ہل جاندا وے انہاں تو پیچھے اڑ جاندا ہے انہاں تو باز آ جاندا ہے اور میں کیا کرنا جڑا بندہ چھوٹے گناہ تو بچ داوے اور بڑے گناہ تو بھی یقینی بچ سکدا وے اور جڑا بندہ چھوٹے گناہ دی لذت دے اندر غرق ہو جاندا ہے او دے کول یقینی طور تے بڑے گناہ بھی سرزد ہو جایا کر دینے اللہ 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 قرآن پاک نے ایسا نقشہ کھینچیا وے کہ وقت حاکم دی بیوی ہے اور ایک غلام اپنے غلام نوکر نو دعوت گناہ دے رہی ہے قرآن کی اندہ سنیا جے ذرا وراودتہ التی ہوا فی بیتہا اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام قصہ بڑا واقعہ بڑا مشہور لیکن میں اشارتاً اپنی بات دی تقویت واسے بات کرنا چاہنا وراودتہ التی ہوا فی بیتہا وغلقت الابواب وقالت حیت لکا قال معاذ اللہ دے نبی یوسف علیہ السلام ویک دے وقام دے عزیز مصر دے گھر دے اندر پہنچ گئے اللہ پاک نے حسن و جمال بڑا عطا کیتا ہے خوبصورتیاں بڑیاں عطا کیتیاں نے اور ایک گل ہور یاد رکھے آجے جڑا بندہ اپنے آپنوں برائی تو بچا کے رکھ دے رنگ دا کالا ہووے یا سفید ہووے اللہ دے چہرے دے اندر کشش پیدا کر دے نے اللہ دے چہرے دے اندر خوبصورتیاں پیدا کر دے نے اے اللہ تعالیٰ دی عنایت ہوندی ہے اللہ دی رحمت ہوندی ہے اور تسی دیکھیا ہوئے گا جڑے طالب علم قرآن پاک حفظ کرنے والے نے اللہ تعالیٰ انہاں دے چہرے دے اندر یقیناً کشش پیدا کر دے نے اور کئی گھر لے اندے نے اور یہ رنگ صاف ہو گیا 5 واری منہ جو تو ہوندے نے اور بندہ گھر دے اندر آ کے 10 واری بھی منہ تو ہے او کشش پیدا نہیں ہوندی جڑی کشش قرآن پڑھن دے نال پیدا ہوندی نیکی دی وجہ تو اللہ تعالیٰ چہرے دیوتے کشش پیدا کر دے نے اے اللہ تعالیٰ دی عنایت ہے جناب حضرت یوسف علیہ السلام نو اس بی بی نے اپنی طرف راغب کیتا ہے دروازے بند کر لینے گھر دا غلام ہے گھر دے نوکر نے ویک دے وکم دے اور ظلم و ستم سہن تو بعد اس مقام تے پہنچے نے اے ڈر خوف دا معاملہ بھی بڑا ہے اور ستم بھی بڑے ویکے تکلیفاں بھی بڑیاں ویکیاں پیچھے باپ دا سایہ بھی موجود کوئی نہیں بھائیاں دا ساتھ بھی موجود کوئی نہیں اینا دے گھر والیاں دے رحم و کرم دینے نا اے بی بی لے گئی ہے بند کمرے دے اندر آج میں میرے پیغمبر علیہ السلام نے فرمایا آج جڑا بندہ اس حال دے اندر کہ ذات جناب خوبصورتی والی اچھے جمال والی اچھے کمال والی اچھے منصب والی بی بیوی اگر دعوت گناہ دے رہی ہے فقال انی اخاف اللہ غلطی چھوٹی ہوئے یا بڑی ہوئے ہر معاملے دے اندر فقال انی اخاف اللہ حد تو زیادہ گزر جان دے معاملے دے اندر ہی انی اخاف اللہ نہیں بلکہ اپنے کنہ دے چسکے دے معاملے دے اندر بھی انی اخاف اللہ اپنی نگامہ دے چسکے دے معاملے دے اندر بھی انی اخاف اللہ اپنی زبان دے چسکے دے اندر بھی انی اخاف اللہ اے ساریاں چیزاں جیڑیاں نے اپنی زندگی دا حصہ بنائی ہے اللہ دی قسم بڑے گناہ جیڑے نے تیرے قریب نہیں آن گئے جدو زبان دا چسکا منو تینو لگ جائے اینا کنہ دے چسکے میں تو پورے کرنے شروع کر دئیے اینا اکھاں دی بدتمیزی جڑی ہے اگر میرے نوجوان دی زندگی دا حصہ بن جائے یقیناً گناہاں دی دلدل دی اندر ضرور اپنے آپ نو ڈوبیا تے کھبیا تے لبڑیا ہویا پائے گا اللہ دے نبی یوسف علیہ السلام وراودتہ التی ہوا فی بیتہا عن نفسہی وغلقت الابواب وقالت حیت لکا قال معاذ اللہ انہو ربی آسن مسوایا انہو لا یفلح الظالمون میرے رب فرماندے نے اس معاملے دے اندر بھی اس حالت دے اندر بھی اسی اپنے یوسف دیاں مدداں کیتیاں ہر جڑا بندہ چھوٹے گناہاں تو بچدا ہے بڑے گناہاں تو بچن واسطے میرا رب او دی مدد ضرور فرماندا وے اے اللہ اللہ حضرت یوسف علیہ السلام اللہ فرماندے نے وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا جڑی میں گل شروع دے اندر کیتی اللہ دنیا بھی بہتر کر دیندا ہے آخرت بھی بہتر کر دے گا دنیا
دنیا دے اندر جڑا بندہ اور پیار کردا محبت کردا اللہ دے نال اپنے اعمال دی اصلاح کردا ہے اے نبی یوسف علیہ السلام نے گھر والیاں کرو کر دیتا بھراواں نے خوہ دے اندر سٹیا خوہ چو وکدے وکاندے بازاراں دے اے جناب عزیز مصر دی غلامی دے اندر انہاں دے گھر دے اندر اور انہاں دے گھر دے اندر اے معاملہ پیش آیا لیکن اللہ فرماندے نے وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَّأَىٰ بُرْهَانَ رَبِّهِ كَذَٰلِكَ لِنَصْرِفَ عَنْهُ السُّوءَ وَالْفَحْشَاءَ إِنَّهُ مِنْ عِبَادِنَا الْمُخْلَصِينَ اللہ نے تے ایک بہت بڑی بات فرمائی ہے من عبادنا المخلصین اپنی نشانیاں دکھائیاں آخری وقت دے اندر قریب کی اللہ دے نبی اپنی جوانی دے اندر ایک کئی معاملات دے بوجھ دی وجہ تو راغب ہو جمدے اللہ فرماندے نے اسی انہاں نو نشانیاں تاکی دیاں یعنی انہاں دی توجہ ہٹا دیتی ہے کئی قسم دی جناب مفسرین تفسیراں کی دیاں لیکن میں اپنی گل سمجھا کے اگلی بات بیان کرنا چاہنا اللہ دے نبی یوسف علیہ السلام نے قال معاذ اللہ دا پیغام دیتا ہے معاذ اللہ انی اخاف اللہ ایک ہی لفظ دے اندر میں اللہ دے کولو ڈرنا میں اللہ دی پناہ دے اندر ہوں اللہ فرماندے نے وَاسْتَبَقَ الْبَابَ وَقَدَّتْ قَمِيصَهُ اللہ دے نبی یوسف علیہ السلام اے بند کمرے دے اندر یا اللہ کی کرا فرمایا نکل جا دوڑنا شروع کر دے اللہ دروازے بند نے فرمایا برائی کولو نکلنا تیرا کم میں دروازے کھول دینا میں رب دا کم میں بندہ برائی کو لو ہٹے تے صحیح برائی کو لو نکلن دی کوشش کرے تے صحیح برائی کو لو نکلن دی جناب ذہن تے دل و دماغ بنائے تے صحیح میرے پیغمبر گالی یاد آگئی ہے پیغمبر علیہ السلام دے کول ایک بندہ آکے کہنے لگا سونیا محبوبہ میرے جسم دے اندر گناہ جڑا ہے اے گناہ جڑا ہے رچ بس گیا میرا اے دو تو بغیر گزارا نہیں میرے پیغمبر فرماندے منو دستے صحابہ نے نفرت کی تھی اور کی ہو جیا بندہ کیڑے پیغمبر دے نال شرم و حیا والے نبی دے نال کنا لفظاں دے نال گل کرنا پیا میرے پیغمبر فرماندے نفرت نہ کرو قریب آندے ہو قریب بلا کے فرمایا مینوں دسنا اپنی بیٹی واسطے پسند کرنا نہیں اللہ دے پیغمبر اپنی بہن واسطے پسند کرنا نہیں اللہ دے پیغمبر اپنی ماں واسطے پسند کرنا نہیں اللہ دے پیغمبر اپنی بیوی واسطے پسند کرنا نہیں اللہ دے پیغمبر فرمایا جنہ دے بارے اندر اور ڈسکے دے نوجوان نہ سن لے جنہ دے بارے اندر تیرا دل و دماغ اور فتنے دا شکار ہو جمدہ ہے وہ بھی تے کسے دی بہن ہے وہ بھی تے کسے دی بیٹی ہے وہ بھی تے کسے دی ماں ہے وہ بھی تے کسے دی بیوی ہے اگر اپنے بارے اندر گمان نہیں کردہ اپنے بارے اندر خیال نہیں کردہ پھر کسے دے بارے اندر نہ خیال کرے آ کر جڑا بیج بوئے گا وہ تینو ضرور کٹنا پے گا اس واسطے سننا میرے پیغمبر نے ایسی آبینو کی دسی آوے کہنے لگا سونیا محبوبہ اے دل اینا غرق ہو گیا اس گناہ دے اندر اے تو بغیر گزارا نہیں ہوندا نشہ لگ گیا تے جگاں دے پیر نے میں کر کے اپنی محبت والا ہاتھے دے سینے تے رکھیا آقا فرماندے نے پھر اپنے رب کو لو دعا کریا کر جڑا بندہ گناہاں دی زندگی دے اندر لبڑیا تبڑیا ہے اپنی اصلاح چاہندا ہے اللہ دے نبی نے فرماؤ دے واسطے دعا کی دی ہے اللہم اغفر ذنبہ وطہر قلبہ وحسن فرجہ ایسے دعا نو تو اپنی زندگی دا حصہ بنا جڑے بندے نو نظر ہوندا من کو لو چغلیاں بڑیاں نے جڑے بندے نو نظر آندا ہے میرا دل رشتہ داراں دے بارے اندر صاف نہیں جڑے بندے نو نظر آندا ہے کہ میریاں نگاہاں صاف نہیں ہوندیاں پیاں اللہ دے نبی نے دعا سکھلائی اللہم اغفر ذنبی وطہر قلبی وحسن فرجی اے الفاظ جڑے نے اپنی خاص دعاواں دے اندر پڑھیا کر اللہ تیرے دل نو ہی صاف کر دے گا تے اللہ تیرے جسم دی بھی حفاظت فرمائے گا اللہ دے نبی یوسف یا اللہ کراں کی فرمایا باہر نکلن دی کوشش تو کر دروازے میں آپ کھول دیاں گا دروازے کھول دیا جدو باہر پہنچے
دروازے وہ باہر نکلے نے تے رب دا قرآن کی آندا ہے واستبق الباب وقدت قمیصہ من دبر والف یا سیدہ لدى الباب قالت ما جزاء من اراد باہلک سوءا الا یسجن او عذاب علیم۔ حضرت یوسف باہر نکلے، عزیز مصر دروازے دیتے، اچانک جدو ایسا معاملہ ہو جاوے تے بی بی نالی پینترا بدل گئی ہے، کہندی عزیز مصر جڑا تیرے گھر والے دے بارے اندر بدنیتی کرے، جڑا بری نیت رکھے او دی سزا کی ہے، یا انہوں جیل دے اندر ڈک دیتا جائے یا انہوں سخت سزا دے اندر مبتلا کیتا جائے۔ اور لوگوں اللہ والیاں تے ازمائشاں بھی آندیاں نے، اللہ دے پیاریاں تے ازمائشاں دے ویلے بھی آ جاندے نے، لیکن بڑی جلدی اللہ تو جناب پیچھے نہ ہٹ جایا کرو، اللہ دی محبت دا دامن نہ چھوڑ دیا کرو۔ اللہ پاک نے جدو اے معاملہ پیش آیا، حضرت یوسف علیہ السلام اگے اگے بی بی پیچھے پیچھے آندی ہے کی اس بندے دی سزا جڑا تیرے گھر دے بارے اندر چنگی نیت والا نہیں، اج نہ گھراں دے اندر رہندے ہو جنہ گھراں دے اندر کھاندے ہو۔ نوجوانوں حیا پیدا کرو، ایویں دی جویں اپنی ماں تے اپنی بیٹی دے بارے اندر یا اپنی بہن دے بارے اندر ہوندی ہے۔ اج معاشرے دے اندر اللہ دی قسم کثرت نال ایسے معاملے پیش ہوندے نے، جس گھر دے اندر رہ رہے ہوے، جس گھر دے اندر آن جان، جس گھر دی وجہ تے دے گھر دا نظام چلدا ہے، اسے گھر ہی ڈاکا مارن تو بعد نہیں ہوندا، اسے دی عزت نو تار کرن تو بعد نہیں ہوندا، اسے دی عزت نو چھالن تو بعد نہیں ہوندا، او دیاں چگلیاں او دیاں غیبتاں او دے گھر دے معاملات نو چھالن تو بعد نہیں ہوندا۔ نہ جس گھر دے اندر رہی ہے، جس گھر دے اندر کھائیے، انسانیت اے وے کہ او دے ہر معاملے دے اندر او دی عزت دا خیال رکھنا چاہیے، او دے نال پاسداری کرنی چاہیے، او دی حیا کرنی چاہیے، او دے نال وفا کرنی چاہیے۔ اچھا کی کرنا چاہیے؟ اگر اے جرمدار ہے اینو سزا دیتی جانی چاہیے، تے میرے رب نے اوتھے ہی گواہ پیدا کر دیتا۔ قرآن کی آندا ہے قال ہی راودتنی عن نفسی وشاہد شاہد من اہلها ان کان قمیصہ قد من قبل فصدقت وہو من الکاذبین وان کان قمیصہ قد من دبر فکذبت وہو من الصادقین۔ عزیز مصر انصاف دا دامن نہ چھوڑی، اب بی بی دی گل تے لگ کے اس یوسف نو سزا نہ دے دے، انصاف کری۔ اگر ویکھ لے قمیض اگوں پھٹی ہے تے قصور یوسف داوے بی بی سچی ہے، اگر قمیض پچھو پھٹی ہے پھر قصور بی بی دا یوسف سچا ہے۔ فَلَمَّا رَآ قَمِيصَهُ قُدَّ مِن دُبُرٍ قَالَ إِنَّهُ مِن كَيْدِكُنَّ إِنَّ كَيْدَكُنَّ عَظِيمٌ۔ دیکھیا حقیقت ہوئی سی جو جناب یوسف علیہ السلام سچے تے بی بی گمراہ کر دی سی بھئی، لیکن فقال انی اخاف اللہ، جڑے اللہ تعالیٰ کو ڈرن والے، اللہ دی پناہ دے اندر آن والے لوگوں، اللہ انہاں نو کدی ذلیل نہیں جے ہون دیندا، اللہ انہاں نو کدی رسوا نہیں ہون دیندا۔ ایک ویلا او بھی آیا جدو بی بی نے اپنی زبانوں آکھیا ہے الان حاصل حق، حق اے وے، اصل گل اے وے، قصور میرا ہی سی، میں یوں نو راغب کر رہی سا، یوسف دا کوئی قصور نہیں۔ جناب یوسف علیہ السلام جیل دے اندر قید دے اندر دعاواں کر کے اس مقام تے چلے گئے، میں برائی نہیں کروں گا، جیل اللہ منو پسند ہے، رب سجن احب الیہ، اللہ منو جیل زیادہ محبوب ہے، اس سے زیادہ کہ میں کوئی گناہ کرا۔ جیل دی اندر نے جیل تو باہر نکلن دا معاملہ آکھیا پہلے انہاں بیبیاں کو سوال کرو، میرے تے داغ جیڑا دبا وہ لگایا گیا ہے اے اترے گا تے پھر اگلا معاملہ ہے۔ انہاں بیبیاں نو بلایا، تحقیق کی تھی، انہیں اعتراف کیتا، ہاں جرم میرا ہے، گناہ میرا ہی ہے، میرا ہی قصور ہے۔ آج جڑا اللہ نال پیار کرنے والا ہے، اللہ نے پھر ایسا معاملہ بنایا جدے پیچھے گھر والیاں دا ساتھ بھی کوئی نہیں، آج دے بھراواں نے بھی بے وفائی کی دی ہے۔ آج جڑا قید دے اندر رہن والا ہے، اللہ نے اٹھایا تے مصر دا بادشاہ بنا دیتا۔
گدا کو بادشاہیا بادشاہوں کو گدا کر دے، گدا کو بادشاہیا بادشاہوں کو گدا کر دے، میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے۔ گدا کو بادشاہیا بادشاہوں کو گدا کر دے، ویندی ہو نا جڑے حالات چل دے، گدا سے بادشاہیا بادشاہوں کو گدا کر دے، میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے، اور جسے تو پکڑ لے اس کو چھڑا سکتا نہیں کوئی، اور جسے تو پکڑ لے اس کو چھڑا سکتا نہیں کوئی، اسے کون پکڑے گا میرے مولا جسے تو رہا کر دے۔ میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے، اور کبھی کنواں کبھی مٹی کبھی پھر قید میں یوسف، کبھی کنواں کبھی مٹی کبھی پھر قید میں یوسف، اور کبھی پھر ایک مصر کے قیدی کو مصر کا بادشاہ کر دے۔ میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے، اور میرے اللہ کی رحمت اور عنایت دیکھیے آسم، اور میرے اللہ کی رحمت اور عنایت دیکھیے آسم، موسیٰ لینے آگ جائیں پیغمبری عطا کر دے۔ اے اللہ دیا تقسیمہ قید دے اندروں کڈیا تے بادشاہی والا تخت عطا کر دیتا، کیڑی وجہ تو فقال انی اخاف اللہ، جڑا گناہ تے غلطی تو پہلے اللہ کو لو ڈر جندہ ہے، اللہ دی عزت دی حفاظت کر دا جے۔ اور گل یاد آئی ہے، سینہ بسینہ چل دی آ رہی ہے، کوئی تصرف بھی ہو سکتا ہے۔ مولانا محمد نذیر حسین محدث دہلوی ایک بہت بڑے اہل حدیث عالم دین گزر گئے نے کہ ماضی قریب دے اندر دلی دے اندر انہاں دا ایک بہت بڑا مدرسہ تے او دے اندر نا نوجوان پڑھ دے تے انہاں دی روٹی دا انتظام کر دے اندر سے، نوجوان گھر دے اندروں جا کے یا روٹی لے آندے یا گھر دے اندر کھاندے۔ اسی بھی تھے پڑھ دے رہے گجرا والے دے اندر بھی ایسا نظام اسی دیکھے گھر دے اندروں مختلف گھر دے اندروں بچیاں دیاں روٹیاں لگی ہیں۔ اے نوجوان ایک گھر دے اندر جاندہ کھانا کھان واسطے تے اس گھر دی ایک بی بی جڑی فریفتہ ہو گئی۔ ایک دن انہاں دے گھر والےاں نوں کسے شادی تے جانا، کہن لگی میں حافظ صاحب دی روٹی پکانی ہے، اس واسطے میں ایتھے رہ جانی ہے۔ گناہ دی نیت بدنیتی دی وجہ تو روک گئی تے جدو کھانا کھان واسطے طالب علم آیا، گناہ دی دعوت دی تھی اختصار دے نال، انہیں آکھیا بڑا سمجھایا ٹرکایا، لیکن اے بی بی باز نہیں آ رہی۔ اوپر گیا او دو واش روم اس طرح دنی سے جیویں اجدہ نظام ایک جگہ تے او قضائے حاجت تو بعد شاہی عمدہ سی اٹھا کے لے جاندہ۔ وہ کہنے لگا اچھا پھر میں پیشاب کر رہا ہوں، قضائے حاجت تو فارغ ہو لا تے پھر میں آنا دوبارہ۔ اسے جگہ تے انہیں آکھے اتے چھت دی اتے نا بنیا ہویا ساڑا واش روم اتے چلا جا۔ وہ اوپر گیا، جا کے انہیں جتنی گندگی سی نا اپنے جسم دے اتے مال لئی۔ بی بی جان نہیں چھڑ دی پئی، اپنے جسم تے انہیں مال لئی۔ گل سنیا جے تھے آمدے نا جسم تے مال لئی تے موسم سردی دا سی۔ اے بی بی کہنے لگی جا جا نکل جا نکل جا۔ اللہ کو لو ڈر دیا ہویا اپنے جسم دے اتے بدبودار ایسی چیز جدے کو اسی نفرت کرنے مل لئی اس واسطے کہ کتے منو اللہ دے عذاباں دے اندر مبتلا نہ ہونا پیچھے۔ اے نوجوان نکلیا باہر کھلے پانی دے اندر مدرسے دے اندر بھی نہیں گیا کہ نوجوان نفرت کرنگے میں کی دساں گا۔ باہر کھلے پانی دے اندر جا کے نہایا، ایک کوئی کول نال کوئی کپڑے تے لے کے نہیں سی گیا، کپڑے بھی دھوتے نہاتا بھی ہے، بار بار سردی لگ گئی، سردی دی وجہ تو بخار ہو گیا،
صبح استادہ نے پوچھا کی معاملہ پیش آیا؟ گلے کپڑیاں دے نال پھردا رہا، اینی ٹھٹھر دی سردی دے اندر تو اس طرح کر کے پھردا رہا، معاملہ کی ہے؟ اور تینوں بخار چڑھ گیا، تینوں نہان دی ضرورت کیوں پیش آئی ہے؟ پہلے تے نے لکایا، پھر انہیں دسیا کہ میرے نال معاملہ پیش آیا، میری مجبوری بن گئی۔ انہیں سمجھیا اگر میں نہیں دساں گا شاید میرے تے وہی شک آ جائے جہدے کولوں بچن واسطے میں اتنا بڑا جناب کم کیتا ہے، تے میرے تے وہ شک نہ پیدا ہو جائے کہ میں اس واسطے غسل کر کے آیا۔ انہیں اپنی ساری گل سنائی، بخار دی حالت دے اندر استاد دے واسطے دعا کر دے، لیکن اللہ دی مرضی 2 دن گزرے، نوجوان سرسام دی وجہ تو فوت ہو گیا تے او دا جنازہ مدرسے دے اندر رکھیا گیا۔ اہل علم نے لکھیا کہ جدو لوگ جنازہ پڑھن واسطے آئے تے پورے مدرسہ اس طرح خوشبوؤں نال مہکیا ہویا سی جویں انگ انگ تے عطر لگایا گیا۔ اس قدر اللہ نے او دا نتیجہ دنیا تے انہوں عطا کر دیتا ہے۔ اس واسطے جڑا رب واسطے شیطان دی پیروی تو بعد آندا ہے، اللہ تعالیٰ او دی عزت دیاں حفاظت فرماندا، اللہ او دی دنیا بھی بہتر کر دیندا ہے، آخرت بھی بہتر کر دیندا ہے۔ اس واسطے اپنی زندگی نو، اپنی نگاہاں نو، اپنے دل نو، اپنی نیت نو، اپنے ارادے نو صاف کیجئے۔ اگر یہ دے اندر صفائی آ جائے گی، دل صاف ہو جائے گا، چھوٹے چھوٹے اعمال جڑے نے اللہ دے ہاں بہت زیادہ بڑے اجر والے ثابت ہون گے۔ اور اللہ تعالیٰ قیامت دل جدو لوگ پریشان پسینے دے اندر سرابور اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ اللہ کو دعا اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادھے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔